چھاڑ دیویں نی، میریاں وی ہڈیاں ساڑ نہیں۔ میں اک ہرل مار تے مک گئی ہوئی آں۔ ہن اتوں موئے شودیاں نوں مار نہیں آں۔ اک مینوں لگدے چھاڑ گیا نی آں۔ دوآ ایہہ میرے دلوں آہندا اے وچار نہیں آں۔ تے مینوں غریب سجن بوہدی دیاں گھر چھڈیا ہویا اے۔ کشال جے میرا کسے بندے نال کوئی تکرار نہیں آ۔ جیہڑے بندے نوں ہووے مراض وچھوڑے دی آ۔ چھجو مائی کدی گھلندا، جیہڑی ٹھو بیمار نہیں آ۔ اجے مائی ودیے شال زمانے دی آ۔ ایتھے ایہہ مڑ کوئی کسے دا یار نہیں، ایہہ معیار وچ بندیاں دے وگ گئی او۔ او یائی امجد رائی کے دنیا دے اتے او پیار نہیں آ۔ چڑھ چڑھ کے جٹھیانی لمیاں نظریں ماراں، او مینوں نگاہ تے آندے آئے او اسوار نہیں آ۔ ڈولیا جے دلوں کہ آکھیں چھورا، ایتھے آوڑ اوہدے نال نصیباں دے آ۔ مائی کشال جبے تے مرتضیٰ چھجوا، تینوں گتنی نیت وگار نہیں آ۔ جیندے مان کسے دے اتے وتدا اے بھویں او رام۔ او سعد بھرا اے تیرے نال پھٹیے ساڈی ٹپدی اے کا دیوار نہیں۔ مائی میرے دے گل قمیض او جائے اتے سوہنیاں پھلیاں، نال جنہاں دے میریاں سانجھاں ہوئیاں۔ چھجو دے سائیں دے ات بٹی کھی جاندے کلیاں۔ کیر مالین ہیرلے ملکاں دی وکھی ہوئیاں۔ سجڑے مینوں نانگ کر کے چھاڈا دتا ای، غریبیان سوائے جھلیاں۔ چڑھ چڑھ کے لمیاں نظریں ماراں، او سوداگر تے امجد رول کے او رائنا۔ اکھی میری او مائی دے اتے کشال جپا، وتیے بھلیے نہ آخری نی ناما۔ ساڈے آئی تے ہتھی پانی دی اوہدے اندر چلیاں، جنہاں نوں مرض عشق دیاں لگ جاوے نا، ادوار دی او مار جاندی او۔ یا تے دارو نال کدی نہ گھلیاں، جنہاں دی یار سجان نی کھیڈ جاوے نا، مائی انہاں دے بندے نال ڈٹھیاں نوں جٹیاں نی چلھے کدی نہیں پکا کے کھادیاں گھلیاں۔ تیرے وچ اڑ گئی آئی مثالاں، سدو انہاں نوں خطرے کیہڑی ہوئے نا، جے نہیں اک نوں ویکھا کر مندا، نگر چڑھ کنڈے تے آئے تلیاں۔